چاہنا ہی نہ بیٹیاں نو بیٹیو حضرت ام خلاد دا جملہ ہمیشہ یاد رکھے آج جیندہ بیٹا جوان اوہتے میدان دے اندر ٹکڑے ٹکڑے کر دیتا گیا جیندے کن کٹ کے لے گئے اکھاں کٹ کے لے گئے نک تے ہاتھ تے پیر دیا انگلیاں کٹ کے کافر لے گئے کسے آگے کیا اماں تیرا پتر مار گئے نے اماں تیرے پتر تے ٹکڑے کر گئے نے تے اس اماں نے چادر چکی ہے جڑی باہر نکلن ویلے وڈی چادر پاندی سی انہوں چاروں طرف تو سیدھا کیتا ہے مڑ مڑ ویکھے کسے پاسوں میں نظر تے نہیں آ رہی کسے بی بی نے تانا ماریا آکھیا اماں تیرا پتر مریا پہ آئے تینوں چادراں دی پئیے اس بی بی نے جواب دیتا سی میرا پتر مریا ہے میری حیات نہیں مر گئی میرا بیٹا مریا ہے میری حیات نہیں مر گئی میرا سوال ہے مسلمانوں اپنی بیٹیاں اس سے معاشرے وچ لے کے آون والے ہو ڈھولک دی تھاپ تے نچن والے بے شرما دے کے قبراں دے سامنے قرآن پڑھن دی بجائے رقص و سرور دیاں محفلاں سجاون والےاں دے اندر اپنی بیٹیاں تے بہناں لے کے آون والے ہو میں ہاتھ جوڑ کے سوال کرنا چاہنا تواڈے اگے اکو گل یاد رکھیا جے میریاں تے تواڈیاں بیٹیاں بی بی میمونہ تو تے وڈیاں حیا والیاں نہیں آ گئی خدا راج تو بعد وعدہ کرو بیٹیاں نو درس دینا ہے تے سیدہ فاطمہ دی سیرت دا دینا ہے بیٹیاں نو درس دینا ہے تے بی بی خدیجہ پاک دی سیرت دا دینا ہے بیٹیاں نو درس دینا ہے تے پاک دامنی تے پردے دا دینا ہے بولو انشاءاللہ ایک تے گل مکمل ہوئی آؤ اگلی گل کریے مصطفیٰ کریم دے غلام و دربار تے آمن آلے ہو ایسے عظیم لوگاں دے دربار دے ہوتے آکے جناب اعلیٰ آکے حاضری دے بنا لے ہوتے آکھن آلے ہو کہ اساں دربار والیاں دے ہوتے اساں دربار والیاں دے ہوتے جناب اعلیٰ اس واسطے راضی ہونے آکے انہاں اللہ اللہ کیتا ہے جیڑی وجہ تو انہاں عزت پائی ہے او کم تو انہوں چنگا کیوں نہیں لگتا اچھا بولو میں نو دس ولی نو قدر دھمالاں تو مل دیئے کہ قرآن تو مل دیئے اچھا بول میرا معین الدین اجمیری 90 لاکھ نو جا کے کلمہ پڑھایا ہے او نال بریف کیس پیسیاں دے نہیں لے کے گیا بابا ہاتھ وچ قرآن لے کے گیا ایک قرآن لے کے گیا ہے جس قرآن والوں نے ہندوستان دی تقدیر نو بدل چھوڑے آئے میں پیغام دینا چاہنا مسلمانوں کاش تانوں پہچان ہوئے اس وطن وچ اصلی تے نقلی دیسی گھیو دی بڑی پچھان ہے قوم نو ایک نمبر تے 2 نمبر دودھ دی بڑی پچھان ہے ایک نمبر تے 2 نمبر نیسلے تے پانی دی بڑی پچھان ہے لیکن